میں اپنا آپ تہاڈے تو فدا کرنا چاہنی، اپنے حرم اندر داخل فرما لو۔ میرے پاک پیغمبر خاموش نے، میرے محبوب نے جواب نہیں دیتا۔ اللہ اکبر، لا ادھرو میرے پاک پیغمبر علیہ السلام نو پھر کہن لگی سونیا مینو اپنے حرم اندر داخل فرما لو۔ میرے پاک پیغمبر اجے بولے نہیں، ایک صحابی کھڑا ہو جاندا ہے، سونیا جے تہانوں خاص نہیں تے پھر میرا ہی کچھ کروا چھڈو، میری شادی کروا دیو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کچھ ہے ہی کول، کچھ ہے ہی۔ اللہ اکبر، نہیں سونیا کول کچھ نہیں۔ میرے نبی فرماندے نے لوہے دی انگوٹھی یا چھلا بھی گھر اندر ہے ہی نہیں سونیا، وہ بھی کوئی نہیں۔ میرے پاک پیغمبر فرماندے نے کچھ قرآن یاد ہی جی، سورت قضا و قضا، فلانی فلانی سورت مینوں یاد ہے۔ میرے نبی فرماندے نے جا صحابی اے سورتیں زبانی یاد کروا دیں، قرآن دا حق مہر بن کے میں محمد نے تیرا نکاح کر چھڑیا۔ اے نکاح وے ہاں اساں کی بنایا نکاح نو؟ پورا جہان ٹھگنا پیندا نکاح کرنے واسطے۔ اللہ اکبر، لوگ پھر بھی اوتھے دی اوتھے یار وہ گل نہیں بنی جو بننی چاہیے سی، ایناں دی خاطر کیتا سارا کچھ، جڑے پھر بھی تیرے کھیچل تے راضی نہیں ہوئے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور اندر نکاح ہویا کردا سی، غور کر سونیا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر تشریف فرمانے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا میرے پاک پیغمبر دے صحابی دے جناب کپڑیاں دی اوپر سے زردی لگی ہوئی ہے، زعفران دا رنگ نظر آ رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عبد الرحمن رنگ کا دا ہے؟ سونیا محبوبہ میں نکاح کر لیا ہے، میں نکاح کر لیا ہے۔ 5 نمازاں میرے نبی پیچھے پڑھ دے سن۔ مدینہ کڈی کو وڈی بستی سی، اللہ اکبر، میرے محبوب نو پتہ نہیں چلے عبد الرحمن نے نکاح مدینے اندر کیتا ہے۔ اینو نکاح کہندے نے۔ اللہ اکبر، غور کر سونیا، توجہ کریں ذرا۔ اللہ اکبر، خیر بات دور نکل گئی۔ اللہ اکبر، میں جو بات تیرے سامنے رکھنا چاہنا، نکاح کیوں ضروری ہے؟ اللہ اکبر، ویکھتے صحیح میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بیان فرماندے، صحیح مسلم اندر حدیث ہے، ان عبداللہ رضی اللہ عنہ قال قال لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا معاشر الشباب، یا معاشر الشباب، اوہ نوجوانہ دی جماعت۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جوانہ نو مخاطب کر کے آکھے ہے یا معاشر الشباب، اے نوجوانہ دی جماعت۔ جی سونے کی حکم ہے؟ فرمایا من استطاع منکم الباء فلیتزوج فلیتزوج فلیتزوج۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے نوجوانوں تہاڈے چو جیڑا کو طاقت رکھ دے جی سونے کی کریے؟ فرمایا نکاح کرو، نکاح کرو، نکاح کرو۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام جی نکاح کرانگے فائدہ کیے، نکاح دا فائدہ کی ہوئے گا؟ نکاح کرنا ضروری کیوں ہے؟ غور کریں ذرا۔ میرے پاک پیغمبر فرماندے نے فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ، فرمایا جڑا نکاح کرنے آنکھ وچ حیا پیدا کر دیندا، آنکھ وچ کی کردا؟ حیا پیدا کردا۔ نکاح کرنا آنکھ چ حیا پیدا کردا۔ اگر نکاح نہیں ہوئے گا تے آنکھ وچ حیا نہ ہویا تے میرے نبی فرماندے اذا لم تستحی فاصنع ما شئت، جدوں حیا مک جائے پھر سیانے کہندے نے لا لئی لوئی تے کی کرے کوئی، پھر کون روکن والا؟ کوئی بھی نہیں۔ غور کیجئے،
میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نکاح کیوں ضروری ہے؟ نکاح اس واسطے ضروری ہے، اللہ اکبر، اللہ فرمائے آنکھ اندر حیا پیدا کر دیندا ہے۔ اللہ اکبر، غور کریوں سونیا، توجہ کریں ذرا، تے میرے پاک پیغمبر نے دوسرا فائدہ کی بیان فرمایا، فرمایا آنکھ اندر حیا پیدا کر دیندا ہے۔ حیا دے متعلق آنکھ اندر حیا، اللہ رب العزت نے قرآن دے اندر نماز دا حکم دیتا ہے، مرداں تے عورتاں نو کٹھیاں نو دیتا ہے، روزے دا حکم دیتا ہے، مرداں تے عورتاں کٹھیاں نو دیتا ہے، حج دے حکام بیان کیتے نے تے یکساں کیتے نے، جیڑا بھی عمل دسیا یکساں دسیا ہے، مگر جدو آنکھ دے حیا دی گل آئی اللہ نے مرداں نو وکھ آکھیا تے بیبیاں نو وکھ آکھیا، فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم، اے مومنو اپنیاں نظراں نیویاں کرو، اپنیاں اکھاں جھکا لو، وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ، تے مومن عورتاں نو بھی فرمایا تسی بھی اکھاں نیویاں رکھیا کرو، اکھ اندر حیا پیدا کر لو، اکھ اندر غیرت پیدا کر لو، اکھ اندر شرم پیدا کر لو۔ اگر نوجوان اللہ اکبر، اللہ بے غیرتی تے اتر آیا ہے، بے حیائی تے اتر آیا ہے، اکھ وچ حیا کوئی نہیں، میرے نبی فرماندے فل یا تزوج، دی شادی کر دیو، ایدا نکاح کر دیو، فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ، نکاح دی برکت نال اللہ دی اکھ اندر حیا پیدا فرما دے گا، اے اکھ اندر شرم پیدا ہو جائے گی۔ اللہ اکبر، معاشرے نو برائی تو بچائیے، اللہ اکبر، معاشرے اندر نیکی کرن جوگے نہیں آتے، کم از کم برائی بھی تے نہ کریے، صبح شام رب رسول نو ناراض کر کے، اللہ اکبر، گناہاں دی اگ بال کر کے سی رب رسول نو ناراض پہ کرنے۔ اور دوسرا فائدہ میرے نبی فرماندے وَأَحْسَنُ لِلْفَرْجِ، فرمایا نکاح دی برکت نال اس بندے نو اللہ رب العزت اپنی شرمگاہ دی حفاظت دی بھی توفیق دے گا۔ اللہ اکبر، غور کر سونیا، توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے روایت دے اندر فرمایا لوگو جڑا بندہ مینو 8 چیزاں دی ضمانت دے وے میں محمد انہوں جنت دی ضمانت دینا، جنہ وچوں میرے نبی نے 2 چیزاں بیان فرمائیاں، اپنی آنکھ دی حفاظت اور شرمگاہ دی حفاظت دی، فرمایا گارنٹی کوئی بندہ مینو دے چھڑے میں محمد انہوں جنت دی گارنٹی دینا وا۔ سونے جنت پہ مل دی، نکاح کرنا کیوں ضروری ہے؟ اللہ اکبر، لائے دے نال اکھ اندر حیا پیدا ہو جاندے، بندے اندر غیرت دے جراثیم جنم لے لیندے نے، بے غیرتی دے جراثیم ختم ہو جاندے نے۔ نکاح کرنا کیوں ضروری ہے؟ میرے نبی فرماندے نے النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی، فرمایا لوگو نکاح کرنا کیوں ضروری ہے؟ نکاح میں محمد دی سنت ہے، نکاح میں محمد دا طریقہ ہے، نکاح میں محمد دی سنت جے غور کرنا، ذرا توجہ کرنا، فرمایا جیڑا میری سنت نال پیار نہیں کردا او دا ساڈے نال کوئی تعلق، او دا ساڈے نال کوئی تعلق نہیں۔ فمن راغب عن سنتی فلیس منی، او دا میں محمد نال کوئی تعلق نہیں۔ اللہ اکبر، ہن غور کری سونیا، توجہ کری ذرا، میرے محبوب نے فرما چھڑے نکاح میری سنت، آئیے سنت دے نال پیار تو کر لے، سنت نال محبت تو کر۔ میرے نبی فرماندے نے من احب سنتی فقد احبنی وَمَنْ أَحَبَّنِي كَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ، نکاح کرنا کیوں ضروری ہے؟ پاک پیغمبر نے فرمایا نکاح میری سنت ہے، جیڑا میری سنت نال پیار کرے گا ایویں جویں انہیں میں محمد نال پیار کیتا ہے، جیڑا میرے نال پیار کرے گا اللہ انہوں جنت اندر میرا گوانڈ عطا فرمائے گا۔ نکاح کرنا کیوں ضروری ہے؟ نکاح دی برکت دے نال پاک پیغمبر علیہ السلام دا گوانڈ بھی ملے گا تے اللہ جنت بھی عطا کر چھڑے گا۔ ایدے نال وڈی کو نعمت ہے وے جڑے ایویں نوجوان گلیاں دے اندر منہ ماردا پھردا ہے۔ اللہ اکبر، خدا را
میں والدین اگے ہاتھ جوڑ کے عرض کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں اولاد جوان ہو جائے، بلوغت دی عمر نو پہنچ جائے، اوے اگے سیانیاں نو ویکھو، اپنے وڈکیاں نو پیچھے ویکھو، جدے گھر اندر بچی جوان ہوندی سی نا، لوگ او دے گھروں پانی نہیں سن پیندے جا کے، اللہ اکبر، اللہ بھی اینو یار بچی گھر اندر جوان ہے، اینو دی شادی دی فکر کوئی نہیں، اے دا بیٹا گھر اندر جوان ہے، اینو دی شادی دی فکر کوئی نہیں، اللہ اکبر، اللہ غور کرنا، لوگ دعوتاں نہیں سن کھاندے، اس وجہ کر کے کہ لوگاں دیاں دعوتاں پکاندا پھردا ہے، گھر اندر بچی یا بچہ جوان پھردا، او دی شادی دی فکر نہیں۔ غور کر ذرا توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اولاد بلوغت نو پہنچ جائے، جوانی دی منزل نو پہنچ جائے، اگر جوانی دی حد تک پہنچ جائے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دیر نہ کرو، جلدی کرو دے نکاح دے اندر، جلدی کرو دے نکاح دے اندر۔ کیوں؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے اندر بسنے والے انسانوں اگر بلوغت پہنچن تو بعد، جوانی دی منزل طے کرن تو بعد اولاد جیڑا بھی گناہ کرے گی، او ماں باپ نو دا اللہ رب العزت اس دا جناب خالق کائنات دی عدالت اندر او دی سزا بھگتنی پائے گی، ماں باپ نو دا مکمل طور تے برابر تے گناہ ملے گا، جو اولاد کرے گی او دی سزا ماں باپ نو بھی ملے گی۔ کیوں؟ انہاں نو پتہ سی ساڈی اولاد جوان ہو گئی ہے، پھر انہاں نے او دے نکاح دا بندوبست نہیں کیتا۔ اللہ اکبر، اللہ اور بڑے بندوبست کرنے ہیں، منڈا باہر کلاونا ہے، ادھروں ٹھگ، ادھروں پھڑ، ادھروں کر، یہ کر، 6 مہینے نے باہر نہیں کڈے، پھر آ گیا لٹا پٹا کے سارا، قرضئی بھی ہو گئے ہیں، مقروض بھی ہو گئے ہیں، کہانی اوتھے دی اوتھے ہی۔ تے جے میرے مصطفیٰ دی سنت دے آکھے لگ کے، حدیث من کے، رب دا قرآن من کے او دا نکاح کیتا ہوئے، یا رب ایتھے بھی عزتاں دے دے وے، یا تے اگلے جہان اندر بھی عزتاں مل جان، اس پاسے نہیں ہونا۔ کیوں؟ شیطان سانو بدرائی دیندا ہے۔ اللہ رب العزت نے فرمایا شیطان جیڑے اللہ اکبر، اللہ تو انو ہمیشہ فقر و فاقے دی طرف لے کے جائے گا، اوہ نیکی دے راہ دے پیسے نہ خرچ کریں، غریب ہو جائیں گا، اس رستے پیسے لٹا دے، کنجراں دی واری آئی تے کوئی پرواہ نہیں، جناب دیگر معاملات اندر کوئی پرواہ نہیں، تے جے نیکی دا کو کام کرنا پہ جائے تے پیسوں پہ جاندے۔ اللہ اکبر، اللہ آؤ اس معاشرے نو درست لین تے لے کر کے آئیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں حدیث، اللہ دے قرآن وچ بات ثابت ہو گئی نکاح کیوں ضروری ہے۔ نکاح پہلے نمبر تے نبیاں دی سنت ہے۔ نکاح کیوں ضروری ہے؟ نکاح کرن دی وجہ کر کے بندے دا دین مکمل ہو جاندا ہے۔ نکاح کیوں ضروری ہے؟ بندے نو جسمانی تسکین حاصل ہوندی، سکون ملدا ہے۔ نکاح کیوں ضروری ہے؟ بندے دی اکھ اندر حیا پیدا ہو جاندا ہے۔ نکاح کیوں ضروری ہے؟ بندے دی شرمگاہ دی حفاظت ہو جاندی ہے۔ نکاح کیوں ضروری ہے؟ عرشاں والے رب دی مدد اتر آندی ہے۔ نکاح کیوں ضروری ہے؟ نکاح دی وجہ کر کے اللہ غربتاں دور کر کے اللہ امیر